کہ جیندے نام نو لگ دیاں دو میواں او جیندے نام نو لگ دیاں دو میواں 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 او نام محمد پیارا ہے درود و سلام دے لائق ہے درود سلام دے لائق کونین راج دلارا ہے سونے نام لگ دیا دو میواں جیندے نام لگ دیا دو میواں جیندے نام لگ دیا دو میواں جیندے جمل تو پہلے تذکر ہر جیندے جمل تو پہلے تذکر ہر دورات زبور نجیل اندر دورات زبور نجیل اندر دورات زبور نجیل اندر جیند شان دا شاہد اے لوگ جیند شان دا شاہد اے لوگ قرآن دا ہر ہر پارا ہے سونے نام لگ دیا دو میواں جیندے نام لگ دیا دو میواں جیندے نام لگ دیا دو میواں آئے 1,24,000 نبی آئے 1,24,000 نبی پر نہیں کوئی ہمسر سرور دا پر نہیں کوئی ہمسر سرور دا پر نہیں کوئی ہمسر سرور دا جتھے پر جبریل دے چل سکے دن جتھے پر جبریل دے چل سکے دن جتھے پر جبریل دے چل سکے دن اے سفر دا راز لے آرا ہے حضور آئے تو سر آفرین اشپا گئی دنیا اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا مجھے چہروں سے زنگ اترا ستے چہروں پہ نور آیا حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا اے بھائی کائنہ چند آسمانی آنکھ دے آویکھ زمین دا چنے تب دل تھنا تو ہر مہوچ میڈا ہر موسم دا چل تے میرے عربی پاک نوے کتے تے گیا من سمان دا چنے کائیں چند دے وچ ہے نا اے داغ ہزارہ بے داغ امنا دا چن اوتے چن دے وچ ہن داغ ہزاراں توجہ کرو ایمان والے بڑی تیزی نال جا رہی ہیں کہ عرض کیتے ہیں کہ کیا مشرق مغرب عرب و عجم کیا مشرق مغرب عرب و عجم کیا حور ملک یا لوح قلم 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 جیڑا خادم پاک محمد دا جیڑا خادم پاک محمد دا جیڑا خادم پاک محمد دا او دا خادم عالم سارا ہے بلند آواز سبحان اللہ آخری مصرع ایمان والے ہو سنو جی کے ادبیاں آخرا چاہنا بڑی پیاری بات پیا کردہ کہ جیندہ فرش تے نام محمد ہے صلی اللہ ہر سبحان اللہ صلی اللہ علیہ وسلم کہ جیندہ فرش تے نام محمد ہے جیندہ فرش تے نام محمد ہے ودا عرش برین تے احمد ہے ودا عرش برین تے احمد ہے ودا عرش برین تے احمد ہے جیندی خاطر 14 تب کہاں دا کی جیندی خاطر 14 تب کہاں دا کی کیا رب نے یار پسارا ہے سونے نام لو لگ دیا تو میواں جیندے نام لو
یادوں میں ماجے دے نام نو لگ دے یادوں میں میرا ہاتھ بلند کر کے سبحان اللہ دی آواز آئے جیندے روشانہ عرض پہ کر رہا کہ جیندے حسن دی رب تعریف کرے تے او دے حسن دا یار کمالے اینو چند دے نال مثال دیواں اتھے عدب دیار مجالے جنو آپ بنا کے آپ سڑے تے دیوے عرش تے آپ جمالے فردوسی بات خدا بند دے سونا آمن مائی دلالے اے بھائی آ جان جے زلفاں چہرے لگدا ہے رات ہو گئی ہے ہٹ جان جے زلفاں چہرے تو روشن کائنات ہو گئی ہے تے کسے مردہ جلتے نظر پوے تیو دی موت حیات ہو گئی ہے او دے انگ انگ دا میں ذکر کرا بس طاہر نات ہو گئی سبحان اللہ اے تھوڑی ویلاں دا میں حق ادا کر چھوڑا جڑی میرے تو وسائی نے سٹی نے سنو جی کیڑا آکے سنا سنائیں بھی کہ رتبہ معاویہ دا جس نو نظر نہ آوے رتبہ معاویہ دا جس نو نظر نہ آوے رتبہ معاویہ دا جس نو نظر نہ آوے سرما ایمان حیادا سرما ایمان حیادا اکھیاں دے وچ پاوے رتبہ معاویہ مصیبت میں شک پاوے معاویہ دا جس نو نظر نہ آوے رتبہ معاویہ دا رب دا رسول جس نو فرماوے ہادی مہدی رب دا رسول جس نو فرماوے ہادی مہدی سمجھی نہ گال لوگا پیغمبر خدا دے سمجھی نہ گال لوگا پیغمبر خدا دے جے کر کوئی محقق جے کر کوئی محقق تحقیق دا ہے حدیث مصطفیٰ دی ہرگز نہ ہو بھلاوے جڑا سنی وجہ سنے نبی دا فرمان جڑا اچھی آواز آ کہ نہج البلاغ اندر خطبہ ہے مرتضیٰ دا نہج البلاغ اندر خطبہ ہے مرتضیٰ دا مولا علی نسایا رتبہ معاویہ دا مولا علی نسایا رتبہ معاویہ دا تسلیم نہیں کرے دا تسلیم نہیں کرے دا ٹولا جو بن سبا دا اندھے نو چودویں دا چنکی میں نظر آوے اوہ امت دا ماما ہے محبت نال ہیں جی ادب ایمان والے رتبہ معاویہ دا جس نو نظر نہ آوے رتبہ معاویہ پہل سمندری بیڑا ہے کہہ کرایا پہل سمندری بیڑا ہے کہہ کرایا پہل سمندری بیڑا ہے کہہ کرایا اسلامی دشمنانوں تحتیر کر وکھایا اسلامی دشمنانوں تحتیر کر وکھایا جا جات مصطفیٰ دا جا جات مصطفیٰ دا جا جات مصطفیٰ دا پیغام حق سنایا کہ سنو حسن ہے نہیں دو ہاتھ بلند کرے میری گل سننی ہے کہ کیتی سنو حسن ہے کیتی سنو حسن ہے بھئی